پھر اس کے بعد حملہ ہوا، پھر ان کے ہاتھ میں آیا، 88 سال انہوں نے پھر کی حکومت۔ پھر اللہ تعالیٰ نے ایک مرد مومن پیدا فرمایا جسے حضرت صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ کہا جاتا ہے۔ تو حضرت صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ نے اپنا سارا جنگ کی تیاری کی اور بیت المقدس پہ جا کے آپ نے حملہ آور ہو گئے۔ اور ہوا کیا کہ جب آپ نے اپنے ساری تدبیر اختیار کی تو اللہ نے پھر دوبارہ اسے فتح فرما دیا۔ حضرت صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ جب آپ نے بیت المقدس کو فتح کیا، آپ نے ایک ہفتہ پورا بیت المقدس کی صفائی کے لیے مقرر کر دیا۔ پورا ایک ہفتہ بیت المقدس کی صفائی ہوندی رہی۔ مسجد اقصی نو ایک ہفتے تک صاف کیتا گیا۔ اس کے بعد آپ نے پیغام بھیجا، فرمایا کہ بھائی جنہیں بڑے بڑے وڈے اور بڑی بڑی اعلیٰ آواز والے جن مؤذن نے، فرمایا ساریاں نو جمع کرو اور مسجد اقصی دے کونے کونے وچ کھڑے ہو کے اذان دینی شروع کر دو۔ انہوں نے اوتھے اذان دوائی اور مسجد اقصی دے کونے دے وچ مختلف جگہ تے پوری مسجد اقصی جڑی ہے، اور جمعے دا دن سی جدوں آپ نے مسجد اقصی دے وچ آغاز کروایا، اذاناں دوانیاں شروع کیتیاں، ایک ہفتہ دی صفائی تے لوایا۔ اور جدوں اذاناں دتیاں نا تے پھر اے نہیں کہ ایک واری اذان دتی تے ختم کر دتی، بلکہ انج نہیں، آپ نے زوال دے وقت تو پہلا اذاناں دینیاں شروع کیتیاں تے جمعے دے وقت تک اذاناں ہوندیاں رہیاں۔ فرمایا جنی دیر تک تے صلیب لمکدی رہی ہے نا تے اج انہاں نو پتہ لگ جائے کہ اے صلاح الدین ایوبی نے اللہ دا گھر اج فتح کیتا ہے، دوبارہ پھر اللہ تعالیٰ نے حکمرانی عطا کیتی ہے۔ فرمایا کہ جویں اے ہوندا رہیا، فرمایا میں دنیا دے ساریاں تو اچھے مؤذن جڑے ساریاں تو اچھے قرآن پڑھن والے نے، فرمایا اج انہاں دیاں آوازاں دے نال مسجد اقصی نو میں مزین کر دواں گا۔ حضرت صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ نے مسجد دے وچ اذاناں دوائیاں، اور اذاناں دوان تو بعد آپ نے بڑے اعلیٰ کاری دنیا دے منگوائے اور انہاں دے کولوں مسجد اقصی دے وچ قرآن دی تلاوت کروائی، اور اس تو بعد ممبر رسول رکھن دی واری آئی تے نور الدین زنگی رحمت اللہ علیہ حماس وچ ممبر رسول بنا کے تے رکھ گئے سن۔ کنا عرصہ اس ممبر نو بنان تے لگا تے آپ نے فرمایا اے ممبر صرف میں بنایا ہے تے بیت المقدس دے وچ رکھن واسطے بنایا ہے۔ تے حضرت صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ نے فوج نو بھیجیا، فرمایا جاؤ جا کے ممبر لے کے آؤ۔ فرمایا اج مسجد اقصی دے وچ ممبر اگر رکھیا جائے گا تے فرمایا نور الدین زنگی رحمت اللہ علیہ دا ممبر رکھیا جائے گا۔ فرمایا جڑی انہاں دی خواہش سی، فرمایا اسے ممبر نو پولیس دے پروٹوکول دے وچ لے جایا گیا اور ممبر نو لے آ کے مسجد اقصی دے وچ سجا دتا گیا۔ حضرت صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ جڑی جنگ جو بھی جاندے سن نا تے نال علماء نو لے کے جاندے سن، علماء نو لے کے جاندے سن، آندے سن جنگ بعد جو ہوئے گی پہلا مینو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیثاں تے ذرا سنا دو، مینو پہلا قرآن تے سناؤ، میرا ایمان تے تازہ کرو۔ فرمایا اس تو بعد پھر سارے کام ہون گے۔ تے حضرت صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ نے مسجد نو فتح کیتا اور عطر چھڑکے، اور صلاح الدین ایوبی اور اسلام دا بادشاہ گزرے آئے جدوں اس دنیا تو پردہ فرمایا تے کار وچ کفن دین جگہ بھی پیسے کوئی نہیں سن۔ اج تے اسی کروڑاں دیاں جائیداداں بنا لیاں، اسی آنے اسی اس اسلام دا نام لین والے ہاں کہ جنہاں نو اللہ تعالیٰ نے اینے غیرت مند حکمران عطا کیتے نے کہ جنہاں مال نہیں بنایا بلکہ دین دی خاطر اپنی جاناں بھی قربان کر چھڑیاں، اپنے مال بھی قربان کر چھڑے نے۔ تے جدوں اس دنیا تو وصال فرمایا نا تے آپ نو کفن دین واسطے بھی گھروں پیسے وصول نہیں ہو سکے۔ اے اللہ دا ایسا بندہ نیک اور ایک بادشاہ گزریا جنہوں صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ کہا جاتا ہے۔ حضرت صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ نے مسجد اقصی نو فتح فرمایا۔ اس تو بعد 700 سال تک مسلمانوں دے ہاتھ وچ رہی، مسلمانوں دا ہی ایدے تے حکومت رہی، اور دارالحکومت بھی مسلمانوں دا بیت المقدس رہا۔
صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ اور ایسے یہ بزرگ سن. انہوں نے جدوں ایک بزرگ فرماندے میں جدوں حاضری دیتی نا حضرت صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ دی قبر دے اتے تے کہن لگے میں جدوں باہر نکلیا نا تے ایک او دے اتے جملہ تحریر کیتا ہویا سی. میں وہ جملہ پڑھ کے نا تے پریشان ہو گیا, تعجب چ گم ہو گیا. انہوں نے لکھے عربی دے وچ کہ بھئی اے مت سمجھنا کہ خالی حضرت صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ سے دنیا تو چلے گئے. فرمایا نہیں, انہاں دے جاننا انج جویں ساری امت ختم ہو گئی ہے. اللہ نے ایسا بادشاہ وقت عطا کیتا سی, فرمایا جدھر جاندے سی اللہ فتوحات عطا فرما دیندا سی, فتح عطا فرما دیندا سی. حضرت صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ نے فتح کیتا تے 700 سال تک مسلمانوں دی حکومت رہی. 1917 آیا, اے جدو ہون ہی ساڑی صدی دی گل لا لو, 2021 چلتا پیا ہے, 1917 دی گل کرنے ادو آیا جدو 1917 تک مسلمانوں دی حکومت بیت المقدس سے سی. مسلمان اپنی مرضی نہ نماز پڑھتے سن, اوتھے اذاناں ہوندیاں سن, نبی علیہ الصلوۃ والسلام دے فرمان بیان ہوندے سن. تے جدو 1917 آیا نا تے اس تو بعد انگریزاں نے حملہ کیتا ترک دے اتے اور سلطنت عثمانیہ نو ختم کیتا. تے جدو سلطنت عثمانیہ ختم کیتی گئی تے نال ہی انہاں نے بیت المقدس تے حملہ کر کے تے اینوں بھی اپنے قبضے چ کر لیا. 1917 وچ معاملہ ہویا تے اسرائیل بھی اوتھے ہی آباد سی, نال ہی فلسطین والے سن. وقت گزرتا رہا, حکومت انہاں دے انگریزاں دی اوتھے بھی ہو گئی. تے جدو 1947 آیا تے پھر انگریزاں نے اپنی خباست کیتی. خباست کردے آیا انہاں نے آکھیا کہ جی اے جڑا بیت المقدس ہے اے دا مشرق والا جڑا حصہ ہے او جڑا ہے فلسطین نو دے دیتا جائے گا, اور جڑا اے دا مغرب والا حصہ ہے او سارا اسرائیل یعنی یہودیاں نو دے دیتا جائے گا. بڑا فساد ہویا, بڑا منع کرن دی کوشش کیتی گئی, لیکن اس دے باوجود بھی انہاں انگریزاں نے ساتھ ادوں بھی اسرائیلیاں دا یہودیاں دا ہی دیتا. تے او مسجد اقصی جڑی ہے ادھا حصہ جڑا فلسطین کو رہ گیا تے ادھا حصہ یہودیاں نے لے لیا. تے وقت گزرتا رہا تے پھر یہودیاں نے 1967 وچ پھر دوبارہ حملہ کیتا تے جڑا مشرق جانب جڑا فلسطین والیاں دے کول آیا سی او دے وچوں شام, اردن اور مشرقی حصہ سارے دا سارا اپنے قبضے چ لے لیا. بڑی آواز اٹھائی, بڑا زور لگایا, لیکن کسی نے کتوں گل سننی تھی. اس تو بعد فلسطین مظلوم ہو گیا. اس دن تو لے کے 1967 تو لے کے اج تک فلسطین والیاں تے ظلم ہو رہے ہیں. لیکن اسی کردے کی, اسی تنقید کرنے ہاں, تھوڑی جی آواز اٹھانے ہاں. کسی نے ٹویٹ جاری کر چھڑیا, کسی نے میسج کر چھڑیا, کسی نے ویڈیو بیان جاری کر دیتا, بس اینا کر کے تے آہستہ ظلم ہوندا رہا. کوئی 2 مہینے گزرے, اس تو بعد پھر کم تھوڑا جا ٹھنڈا پی گیا. پھر وقت گزریا, پھر کوئی 2 سال گزرے تو پھر دوبارہ حملہ شروع ہو گیا. وہ معاملہ چلتا چلتا اج 2021 آ گیا, لیکن کم اسی طرح دے اسی طرح ہی ہے. ہن اے بھی رمضان مبارک دی 27ویں رات 69 مسلمانوں دے اتے 50 تو زیادہ, بلکہ بعد نے لکھا 300 تو زیادہ مسلمانوں کو شہید کر دیتا گیا. انہاں دے اتے بمباری کیتی گئی, کنیاں انہاں دیاں بلڈنگاں مسمار کر چھڑیاں. سارا ظلم ہو رہا ہے, لیکن کوئی کچھ کہہ رہا ہے, کوئی کچھ کہہ رہا ہے. لیکن اگر کسی نے گل کیتی ہے تو صرف ایک رجب طیب اردگان نے کیتی, انہیں آواز اٹھائی, وہ تو سوا کسی اور نے. ہاں اج دے حکمرانہ نے آواز اٹھائی ہے, لیکن جس طرح انہوں نے وارننگ دیتی ہے وہ صورتحال نہیں پیدا ہو سکی. امید ہے کہ اگر سارے ممالک جمع ہو جان, آواز اٹھان تو دن دور نہیں کہ اللہ تعالیٰ بیت المقدس نو بھی پھر فتح فرما دے گا انشاءاللہ تعالیٰ. یہ بڑی ضروری ہے سانو تاریخ جاننا. اسی ناول پڑھ چھڑے نے, سانو دس چھڑیا فلاں انگریز انج سی, مسٹر چپس کنو کہندے نے, فلاں انگریز نو کی کہندے نے, ٹرمپ کون سی, فلاں کون سی, فلاں کی کردا سی. سانو یہ کہانیاں تے کسے تے سنائے گئے, یہ سانو ناول تے سنائے گئے, لیکن سانو اپنی تاریخ تو دور کر دیتا گیا. سانو یہ ہی نہیں پتا کہ صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ کا ذکر کیڑی کتاب سے لکھے ہے, الا قلیل. اگر کسی نے پتا ہے, سانو یہی نہیں پتا کہ صحیح معتبر تاریخ دی کتاب کیڑی ہے. گل اسی کی کرنی ہے, اسی تے صرف اپنی نینداں پوریاں کرنی ہیں. عید آئی تے اسی نیند پوری کران گے, اسی کیڑا کوئی مطالعہ نو ٹائم دینا ہے, اسی کیڑا کسی واسطے ہاتھ چوکے اگر دعا کرنے بھی ہیں
ਤੇ ਯਾਰ ਦੁਆਵਾਂ ਨਾਲ ਫਤਹ ਹੁੰਦਾ ਤੇ ਬੜੀ ਦੇਰ ਦਾ ਫਤਹ ਹੋ ਜਾਂਦਾ। ਕਦੋਂ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਕਰਨ ਦੇ? ਕਸ਼ਮੀਰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਫਤਹ ਹੋਇਆ? ਅੱਜ ਕੋਈ ਇੱਕ ਦਿਨ ਦੀ ਗੱਲ ਹੈ? ਇੰਨੀ ਦੇਰ ਗੁਜ਼ਰ ਗਈ, ਦੁਆਵਾਂ ਕਰ ਕਰ ਥੱਕ ਗਏ, ਲੇਕਿਨ ਕਸ਼ਮੀਰ ਫਤਹ ਨਹੀਂ ਹੋਇਆ। ਤੇ ਇੱਕ ਜੁਮਲਾ ਯਾਦ ਰੱਖੋ, ਸਲਾਹੁਦੀਨ ਅਯੂਬੀ ਰਹਿਮਤੁल्लाह अलैह ਦੇ ਦੌਰ ਵਿੱਚ ਵੀ ਗੱਲ ਹੋਈ ਕਿ ਬਈ ਅਮਨ ਦੀ ਗੱਲ ਕਰੋ, ਅਮਨ ਦੀ ਗੱਲ ਕਰੋ, ਅਮਨ ਦੀ ਗੱਲ ਕਰੋ। ਉਦੋਂ ਵੀ ਬੜੀ ਹੋਈ ਜੀ, ਦੀਨ ਤੇ ਅਮਨ ਦੇ ਨਾਲ ਫੈਲਿਆ। آپ نے فرمایا میں ماننا ہے دین عمل نہ پھیلیا ہوئے گا، لیکن ایک گل بھی یاد رکھو، فرمایا امن نہ پھیلیا ہے لیکن دین نو تلوار دے نال ضرورت ہمیشہ پیندی رہے گی۔ فرمایا ہمیشہ دین نو تلوار دی ضرورت پیندی رہے گی، اس تو بغیر گل بن نہیں سکتی۔